اکرام دے طریقے ہی رہے. حضور پر نور سرکار فرید الحق والدین بابا فرید الدین گن شکر پاک پتنوی سبحان اللہ چشتیت دا لاڑا ہاں جی چراغ چشت اور محبت انوار چشت حضور فرید الحق والدین نور اللہ مرقدو. مائی صاحبہ کی فرمایا ہے مسعود نماز پڑھیاں کر شکر دی پوڑی لب دیئے تے مسلے دے کونے ایٹو نہ شکر دی پوڑی رکھ دینی تے بابا صاحب چاہ کے انہوں شوق نال تناول فرمانا. ہن کو ٹافیاں مچھیاں تے نہیں آن اس دور وچ دل لباون واسطے ایک بہترین ذریعہ ہی. چنانچہ ایک دن مائی صاحبہ رکھڑیاں بول گئیاں کیا کیا مالک ڈیوٹی میں تیری بڑی دیتی پر آج میری توجہ نہ رہی ان تو جانے تے اے بال جانے. بابا صاحب وہ نماز پڑھ کے کونا اٹھایا مسلے دا تے شکر دی پوڑی اوتھے موجود ہے تے کھاندے کھاندے باہر نکلیں تے مائی پاک پوچھیا کہ اے کدوں لبیا کہ جڑا روز عطا کردا ہے اس اج بھی عطا فرما دیتی. کہ دی تربیت پیچھے ہے ماں دی تربیت.